السلام علیکم، گڈ مارننگ۔ کیسی ہے میری یوٹیوب فیملی؟ خیریت سے ہے، ٹھیک ٹھاک ہے؟ ٹائم ہو چکا ہے تقریباً 6:30 اور بارش بہت زوروں شوروں سے ہو رہی ہے اور میں ابھی عید کی نماز کے لیے تیار ہوں اور بچوں کا ویٹ کر رہا ہوں اور جا رہا ہوں نماز پڑھنے کے لیے اور پھر آ کے آپ کو کہتے ہیں عید مبارک۔ کیا ہوا؟ السلام علیکم۔ Good morning, everybody. We are going to وہ کیا ہے؟ میں پیچھے پیچھے جا رہا ہوں۔ بڑی عید، and this is our بکرا۔ سلمان، چلیں؟ چلو جی۔ چلو، چلو، جلدی کرو، جلدی کرو۔ بھاگو، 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 تھوڑا فاسٹ۔ سلمان، جلدی بھاگو۔ ادھر سے، ادھر سے، پانی سے نہیں۔ ابراہیم علیہ السلام نے قربان کرنا چاہا، اگر وہ قربان کر دیتے، کس لیے قربان کرنا چاہا؟ جب حضرت ہاجرہ کے پاس شیطان آیا، آ کر کہنے لگا کہ ابراہیم اپنے بیٹے کو قتل کرنے کے ارادے سے نکلا ہے، قربان کرنے کے ارادے سے نکلا ہے، تو آج تیرا اسماعیل واپس نہیں آئے گا۔ تو حضرت ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ نے ارشاد فرمایا کہ یہ کیسے ممکن ہے کہ وہ سے نکل گیا، یہ رب کا حکم ہے۔ تو حضرت ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہا نے، آپ نے ارشاد فرمایا، اگر یہ میرے رب کا حکم ہے تو پھر ایک اسماعیل کیا، ہزاروں اسماعیل میرے رب کی بارگاہ میں۔ عید مبارک جی، عید مبارک، عید مبارک۔ ابھی نماز پڑھ کے نکلے ہیں تے محمد سلمان کہندا جی مونڈھیاں تے بہا لو، کندھوں میں بٹھا لو۔ السلام علیکم جی، عید مبارک جی۔ کی حال جی تہاڈے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر، آمین، آمین۔ سلمان۔ گھر تے ماشاءاللہ بٹ صاحب وی نال ہی سن مسجد وچ۔ اچھا جی۔ بڑے ماشاءاللہ شرارے بندے نیں۔ ہور خیر خیریت ہے جناب؟ بس ٹھیک۔ مبارک، بائے بائے۔ عید مبارک۔ اے سناؤ، عید مبارک جی۔ عید مبارک، کی حال جی؟ ٹھیک ٹھاک، ٹھیک ٹھاک۔ First class. عید مبارک تہانوں۔ مبارک جی، عید مبارک۔ دادا جی، سید ملو۔ بارش ہو رہی ہے جی، بارش۔ ہاں پا۔ جا۔ بھا جی، عید مبارک۔ ٹھیک ٹھاک ہو؟ خیریت؟ خیر مبارک، مہربانی۔ اچھا، تے تسی ہن پوڑیاں لاندے ہو پئے، تے وڈیاں ہو کے وی ایہی کم کرنا اے یا بھئی ہور کوئی کم کرنا اے؟ نہیں، وڈیاں ہو کے داء لاواں۔ داء لاوو تے وڈیاں ہو کے؟ ہاں جی۔ بھئی یعنی کہ تسی وڈیاں ہو کے کی بننا اے؟ وڈیاں ہو کے تے بندے بن جائیے، بڑی گل اے۔ چلو، اللہ پاک خیر کرے۔ آمین۔ ویکھیا کر نا یوٹیوب تے، جلدی بند کر کے۔ ہیلو۔ اچھا، تسی پئے آہندے سا میں وڈیاں ہو کے داء لانا، تساں ہن ہی لا لیا۔ ایہہ تھوڑا کرایا جی، کی وجہ توں؟ ایہہ تھوڑا لایا جے نا۔ ویکھ۔ تھوڑا لایا۔ کیمرے نے پھڑ لیا نا، ویکھ لو ایدھر ایدھر سونگی تے جناب اے بادام شدام، کشمش وغیرہ، اودھر اودھر کوئی نہیں۔ اچھا، نالے ہوا چلی ہونی اے تے ساری ایدھر آ گئی ہونی اے۔ ہاں، ویری گڈ۔ عید مبارک، خیر مبارک۔ کیا حال ہے؟ کیا دیکھ رہے ہو آپ؟ زور سے بولتے ہیں نا۔ ویڑے کو۔ محمد علی، آپ کیا کر رہے تھے؟ کاؤ کو دیکھ رہے تھے۔ یہ ویڑے کو دیکھ رہے ہیں، آپ کاؤ کو دیکھ رہے ہیں، دو چیزیں ہو گئی ہیں یار۔ واہ، یہ کس کے ٹائی ہے؟ آپ نے ایسے کیا ہے؟ تو یہ پیرٹ بھی ہیں آپ کے؟ یہ امام علی کے ہیں پیرٹ؟ اچھا۔ یہ آپ کے ہیں؟ واہ۔ ہمیں بھی گفٹ آنے ہیں یوٹیوب سے، پیرٹ۔ ہاں۔ لو جی، ماشاءاللہ گوشت بن گیا تقریباً، اور ابھی کھانے دا وقفہ ہو گیا۔ صدر، ایہہ جیہڑی ریکارڈنگ ہو گئی ہے نا، ایہہ بڑی مزے دی ہوئی ہے صدر صاحب۔ اور میں اور بھائی مون جناب یہ کھا رہے ہیں۔ ہاں جی بھائی جی، دسو جی، ٹھیک ہے کم؟ پاپا۔ میں وی نال لگیا ساں، ایسی کوئی گل ہی نہیں رہی ہے۔ گیٹ اپ نہیں بنایا ہے، نال لگیا ساں، کم کردا ساں پیا، تے اوہدی وجہ توں ایہہ بنیا اس طرح the get up. تے میں ہن کھانا کھا لاں تے فیر تہاڈے نال گل کراں۔ ہاں جی، لے جی، قربانی کرنے کے بعد، گوشت وغیرہ بانٹنے کے بعد ابھی فری ہو کے میں نکلا ہوں، بلکہ میں نے بالکل نہیں نکلنا تھا، میں بہت زیادہ تھکا ہوا تھا۔ اور ابھی جناب یہ صاحب آ گئے ہیں، مسعود آ گئے ہیں، اور ان کو نا بڑی زور کا میکڈونلڈ آیا ہوا تھا، تو یہ کہہ رہے تھے چلیے، چلیے، چلیے۔ میں آیا ہواں تے تسی نکلے نہیں، کی ستے ہو تے جاگے ہو تے یہ تو لیٹا ہوا تھا میں۔ تو میرے ساتھ ہیں جی سٹینولائٹس۔ السلام علیکم، عید مبارک سب کو۔ تو صبح سے میں بھی بور ہو رہا تھا گھر، ہم نے قربانی بھی نہیں آج کی، تو میں نے پھر ان کو کال کی، میں کہا یار آؤ کہیں چلتے ہیں۔ تو آج انہوں نے، سوری، انہوں نے آج قربانی نہیں کی، آج انہوں نے گوشت اکٹھا کیا۔ ہیں؟ Point to be noted. یس۔ اچھا، آپ اپنا مائنڈ آف ویو بتا رہے تھے، وہ بتائیں۔ میرا مائنڈ آف ویو یہی میں بتا رہا تھا کہ بور ہو رہا تھا گھر میں، تو میں نے پھر ان کو کال کی کہ آئیں چلیں کہیں کافی شافی یا کچھ چائے شائے پی کے آتے ہیں۔ تو یہ بھی لیٹے ہوئے تھے، تو یہ ان کی مہربانی، یہ سوئے نہیں ہیں، تو اسی وقت ریڈی ہو کے، تو پھر بھی 2 گھنٹے لیٹ میں ہی آیا ہوں۔ 2 گھنٹے لیٹ۔ اچھا جی، بھائی ہوری بڑی اچھی جیہڑا نا اردو بولدے سن پئے۔ تے کر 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 پاکستان دیاں روڈاں دا تے تہانوں پتہ ہے، تے کوئی مسئلہ نہیں ہے۔ مینوں پتہ ہے تسی سارے ماشاءاللہ یوزڈ ٹو ہو ایہناں روڈاں توں، تے تسی انڈرسٹینڈ کرو گے اس چیز نوں۔ تے اسی اس وقت پہنچے ہاں چناب ٹول پلازہ ہے، ٹول پلازہ ہے، جو وی ہے، اسی ایہہ پہنچ گئے ہاں۔ تے مینوں یاد آ گیا، مینوں اک چیز دا پتہ چلیا سی تے ایہناں نوں پچھنے آں تھوڑی، تسی نال ہی رہنا، فیر ایہہ کی جواب دیندے نیں تے کی کہندے نیں۔ ایہہ بڑی خاص گل ہے، ایہناں نوں پچھنے آں، جیہڑا سانوں ایہہ دال آندے نیں نا ٹول پلازہ والے۔ اچھا، ٹول پلازہ۔ ہاں۔ فیر صاحب جی میری گل کر۔ تے ایہناں نوں پچھنے آں کہ ساڈے نال ایہہ کیوں ایہہ گیم کردے نیں، کی سین کردے نیں۔ تے چلو، تے تہانوں ساریاں نوں فیر اک واری عید مبارک۔ اللہ پاک اپنے حفظ و امان چ رکھے، خوش رہو، آباد رہو۔ تے برو پیسے کڈھ رہیا وے۔ 5000 دین لگے، 30 روپے دینے نیں، 5000 دین لگے آں۔ چلو، او جان کے ہونا۔ ٹینشن نہیں لینی، وڈے نوٹ نیں۔ وڈے نوٹ نیں تے دل کر ہاں ذرا ایہناں توں پچھیے ذرا۔ ہاں بھائی۔ عید مبارک۔ خیر مبارک۔ بھائی یار، اک انفارمیشن چاہیدی اے کہ ایہہ جیہڑی تسی پرچی دتی اے، ایہدے اتے ساڈا نمبر کیوں نہیں ہے گڈی دا؟ نہیں، نمبر تو نہیں ہے، سب کو یہی پرچی ملی۔ نہیں، ساریاں نوں مل موٹر وے والا سسٹم۔ ویسے نہیں، ایہہ تہاڈا وی ایتھے ایہہ الاؤ وے کہ ایہدے تے نمبر ہونا چاہیدا۔ نہیں، نہیں، جیہڑا تہاڈا اک کنڈیشن ڈیٹ بھی نہیں ہے۔ اک جیہڑے تہاڈا اک پرفارما ہوندا ہے، اوہدے تے لکھیا نہیں ہوندا؟ لالا، ویڈیو بنا رہے ہیں، میں آپ سے کیا بحث کروں؟ نہیں، ویسے ہے کہ نہیں؟ نہیں ہے نا۔ نہیں ہے۔ ایہہ جیہڑے سکینر یا کیمرے وغیرہ لگے نیں، ایہناں دا کی سین ہے؟ کچھ نہیں ہے لالا ادھر۔ کوئی سین نہیں ہے۔ Say no to چلو جی، من لینے آں جناب۔ Say no to corruption. Say? No to corruption. No to corruption. Oh, very good. یہ میری کارڈیمم ہے اور پہلے اجے صرف اک گھوٹی لایا، اک سپ ای لایا ہے جی۔ تے برو جیہڑا ہے نا، ایہہ پوری فرائز جیہڑا ہے اوہ کھا بیٹھا ہے۔ کیوں ویرے؟ پوری۔ تے اگوں اک ہور آرڈر کر چھڈی سی تے مینوں پتہ کی کہیا سو آؤندیاں ای، یار تہاڈا ویٹ بڑا جیہڑا نا لوز ہویا وے تے مینوں وی جم کھڑیا کرو نال ہن جنی دیر میں ایتھے ہاں۔ تے very good, carry on, carry on, carry on, شاباش، بہت اچھے۔ لو جی، سیکنڈ آرڈر آ گیا تے اجے بھائی نے نا ایہدے توں بعد جیہڑا ہے چاہ پینی ہے۔ چائے پینی ہے۔ چاہ، چائے نہیں، چاہ۔ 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 ویری گڈ، شاباش۔ ایہہ تسی ڈیلی دے نا کلو اک فرائز کھا جانے نیں۔ سیانے نے کہیا ہے کہ چنگے ہوندے نیں۔ چنگے ہوندے نیں۔ ہاں، چنگے۔ ہاں، بہترین ہوندے نیں۔ تے میں سوہنا۔ ہیں؟ میں سوہنا آ رہیا واں۔ اللہ دی قسم ہے، جس طرح دا اونج دا ای پیا نا۔